الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہو جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم معزز سامعین محترم اسٹیج پر جلوہ گر محسن اسلام غازی ناموس رسالت کے والد گرامی غازی عامر عبد الرحمن شہید چیمہ کے عرس کے بانی اور اسٹیج پر جلوہ گر تحریک لبیک پاکستان کے ذمہ داران خصوصاً غازیان اسلام کے جانشین اور خود غازی اسلام غازی ثاقب شکیل جلالی صاحب اور چھوٹے بھائی محمد علی صاحب اور تحریک لبیک پاکستان شمالی پنجاب کے امیر سید عنایت الحق شاہ صاحب اور ناظم اعلیٰ شمالی پنجاب علامہ مولانا غلام عباس فیضی صاحب اور بڑے بڑے رجال سارے موجود ہیں. تعارف تو ہم سب کا دو لفظی سا ہے کہ ہم سب کتے پاک رسول اللہ کے. سارا مختصر تعارف اور سارے صاحب کے لا کے بابا جی ہمیں دو لفظوں میں سمجھا کر گئے ہیں. اب یہاں اس مرد مجاہد کو خراج تحسین پیش کرنے کے لیے حاضر ہوئے ہیں جس مرد مجاہد کا ثانی آج ہالینڈ کی زمین منتظر ہے کہ اس کا جانشین یا اس کا ماننے والا پھر آئے اور پھر وہی جرت رندانہ وہی للکار کے ساتھ وہی عشق و محبت کے جذبے کے ساتھ اس گیرٹ وینڈل تک پہنچے اور اس ملعون کا وجود اس رہتی دنیا سے دور کرے. ہم اس کو سلام عقیدت پیش کرنے آئے ہیں جس نے دیار غیر میں جا کر سبق پڑھا نہیں بلکہ امت کو سبق پڑھایا ہے. جس نے تعلیم حاصل نہیں کی بلکہ امت کے بچے بچے کو وہ سبق یاد کروایا ہے جس سبق کو دہراتے ہوئے امیر المجاہدین
اس دنیا سے گئے ہیں کہ من سبا نبیجن، من سبا نبیجن۔ ہم اس مرد مجاہد کو آج سلام عقیدت پیش کرنے کے لیے آئے ہیں، اور اس خاندان کو سلام عقیدت پیش کرنے کے لیے آئے ہیں جنہوں نے بڑی خوشی کے ساتھ، بڑی محبت کے ساتھ اپنا لخت جگر حضور کے نام پر قربان کیا۔ اور اقبال کہتا ہے کہ عاشقان او ز خوباں خوب تر۔ اقبال کہتا ہے جھلیا ایتھے کروڑا دنیا بستی، ایتھے اربا کلمہ پڑھن والے، لیکن چنیا کوئی خاص ہی جاندہ۔ پھر جڑا چن لیا جاوے اس نو رائے گاہ نہیں ہون دیتا جاندہ، بلکہ اس دے نام تے قیامت تک لوگ اکٹھے ہو کر ذکر کرتے رہتے ہیں کیوں جڑا سی جڑا ماں باپ دا اکلوتا سی، لیکن اس نے یہ نہیں دیکھا کہ میرے گھر والوں دا کی بنے گا، میرے والدین دا کی بنے گا، میرے پیچھے میری جناب نسل کس طرح چلے گی۔ انہیں کہا جھلیا نسلہ چران والے بڑے، میں وہی کم کر کے جاواں جی میں غازی علم الدین دی نسل چل دی۔ ایک نسلہ عمیر بن عدی تو لے کے غازی ممتاز تک، اور غازی جناب ممتاز تو لے کے او جناب جڑا ساڑا بچہ شہید ہویا زین تک، اے نسل انہاں دی چل دی رہنی۔ اے کوئی عام بلڈ نہیں، ایک چنے ہویا بلڈ ہے، اور اے ہر ایک دے واسطی گل بھی نہیں۔ دیکھو میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت حسان واسطے جمعہ والے دن خصوصی ممبر بچتا، اور حضرت حسان ممبر ہوتے چڑھ کے حضور دے دشمنوں صرف جواب دیں دے تے میرے آقا فرمان دے ان اللہ یؤید حسان بروح القدس کما تفاخر و یفاخر رسول اللہ۔ میرے آقا فرمان دے جدو تک حسان ممبر تے کھڑے ہو کے میرے دشمنوں جواب دیندہ، جبریل اس کی پشتوں تے کھڑا رہندا، اور جھلیا جڑا کھڑا ہو کے ممبر تے دشمنوں جواب دے وے اس دی پشتوں تے جبریل ہون، تے جڑا خنجر لہرا کے دشمنوں جاوے ایک منٹ جی بابا جی آتے سن ساڑھا مقصد ہے یہ کہ اسا نعرہ لوان آیا تے نعرہ آجے تک ایک بھی میری طبیعت دا نہیں لگیا، بابا جی طبیعت دا بڑی بابا دے ساڑھا ہے نعرہ ہی ہے۔ دیکھو نوے نعرے فنا فنا نا نا نا، جس تو کفر دا کلیجہ چردہ ہو نعرہ ایک کوئی ہے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک۔ تشریف رکھو بس ساڑھے آقا مولانا اے والہانہ عقیدت ہی ہے جس تو کفر ڈرتا، ورنہ اقبال نے کیا وہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ وہ کہنے جی تسی اینا لبیک آلے نو قابو کیوں نہیں کرتے؟ انہوں نے کہا بھائی جڑا انہوں کو نعرہ نا وہ اس طرح کے سانو لگتا اسی سارے نصاب بیٹھے ہیں، بے ہوش ہوئے بھی اٹھ کے ساڑھے سامنے کھڑے ہو جاندے۔ اے تا اوہی منظر ہے جس منظر دے بارے ہیڈ لیم نے تاریخ دی کتابیں لکھیا، انہیں کیا کہ صلاح الدین ایوبی نو شکست دینا کوئی کام نہیں سی، اس دیاں فوجہ دی صف 3 ہوندی سی یا 4 ہوندی سی، ساڑیاں 15 صفحہ ہوندیاں سن، 20 صفحہ ہوندیاں سن، ذرہ لیس نائٹ ہوندے سن، اور جناب بڑیاں فوجاں اور بڑے جناب ذرہ بختر بڑے بڑے جوان ساڑھے کول سریبی ہوندے سن، لیکن ایک گل سمجھ نہیں آندی، انہیں کیا قریب ہوندہ سی کہ اسی صلاح الدین ایوبی نو شکست دے دیئے، لیکن اس دی صف وچوں نعرہ تکبیر بلند ہوندہ سی، اس دے شہید بھی اٹھ کے لڑن لگ پیندے سن۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اور او منظر بابا جی دوبارہ زندہ کر کے گئن کہ ساڑھا دودھ پیندہ بچہ ہوئے، اس کو اپنے والدہ دی پہچان والد دی ہوئے نہ ہوئے، لیکن اس دے سامنے لبیک یا رسول اللہ دا نعرہ لگے تو اس دے بھی دوویں ہاتھ اس طرح بلند ہو جاندے، اس طرح بلند ہو جاندے، اور
میں اس وقت اور اس لمحے تو بھی قربان ہاں جس لمحے وچ بابا جی نے نعرہ لایا اور اس لمحے مالکہ دی بارگاہ قبول ہو گیا اور اس سے نعرے دے نال اسی بیت المقدس بھی جانا اس سے نعرے دے نال اسی انہاں ہٹلر دے بچے کو غازی عامر عبدالرحمن شیمہ دا بدلہ بھی لینا اور اس سے نعرے دے نال اسی ممتاز قادری دے قاتلہ دے گریبان نو بھی پکڑنا اور ایسے نعرے دے نال اسی انہاں 34 شہداء دے قاتلہ نو بھی پکڑنا شاہ صاحب فرما رہے سن کہ بیانیہ تیرا نہیں چلنا با خدا جلسے اسی اینج آواز دئیے تا جلسے ہو جاندے ہیں جلسے دا کوئی روڑا نہیں اسی اس نو اس واسطے جلسے کرن دے رہے ہیں کہ وہ اے نہ کہے کہ میں نو تے کسی نے گل نہیں کرن دیتی کیونکہ جدو گل اسی لے کے آواں گے اس تو بعد کوئی گل ہو ہی نہیں سکے گی وہ اے نہ کہے کہ جناب میرے راج روڑے اٹکائے گئے اسی اتنے کم ظرف نہیں ہاں کہ فور شیڈول تے نہ تے بے کے جماعتوں تے پابندیاں لا کے پھر آکھیے ہم ان کو کریش کر دیں گے اسی کہنے تو کھول کے کھیڑ لے ایک باری جو تیرے منہ چاہ رہا ہو بھی کہہ لے ایک باری پھر اسی میدان لاواں گے اور تینوں دساں گے مینار پاکستان کس طرح بھری دا یا رسول اللہ لبیک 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 اور تینوں دساں گے کہ جناب باغ چ جلسہ کس طرح ہوندا اور تینوں دساں گے کہ لیاقت باغ لبیک یا رسول اللہ کس طرح گونجدا تینوں دساں گے لیکن تیری طرح کم ظرف نہیں ہاں کہ راہ آگے کھڑے ہو جائیے سانو سارے وہ راہ دن جڑے تو استعمال کرتا رہا لیکن بابا جی فرما دے سن بڑے بد نصیب جو قرار تک نہ پہنچے آج جلسے ہو رہے ہیں کا دے واسطے جی حکومت بچان واسطے جی کی ہویا جی میری حکومت کھولی گئی میں کیا جھلیا تینوں پتہ ہی نہیں تیری حکومت اس سے دن کھولی گئی سی جس دن تو شہید ناموں سے رسالت دے پہلے مجاہدوں تے گولی چلائی سی تیری حکومت کھون دا دستخط اس سے وقت ہو چکے سن اس بارگاہ وچ اور تو اجے روندیا رہنا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تو اجے گلی گلی رونا اور جا کے دسنا کہ میں نو حکومت تو اتاریا گیا میں کیا اتاریا نہیں کیا دھروک کے لایا گیا تھلے اس کی ایک وجہ کہ سیانے آخ دن ہر ایک نہ پنگے لئی دے عاشقاں نہ پنگے نہیں لئی دے عاشقاں نہ ٹکرا نہیں لئی دیا تو عاشقاں نہ ٹکر لیتی اور کہنا میں آزادی دی جنگ لڑاں گا ایتھے خون بہے گا شہادتاں ہون گیاں اور میں کہا نچن والیاں دے پتر کدی آزادیاں دی جنگ نہیں لڑدے ایک منٹ میں دستا آزادی دی جنگ کو لڑدے آزادی دی جنگ ہو لڑدے آزادی دی جنگ ہو لڑدے 1857 تو لے کے 1947 تک اور 1947 تو لے کے 2022 تک جنہ دے خون بھی حریت ہوئے جنہ دے بڑے نے آزادی دی جنگ لڑی ہوئے تو ایک رات کہنا میں امریکہ دے خلاف امریکہ نے سازش کی تھی دوسری رات کہنا میں امریکہ کے خلاف نہیں ہوں ساڑھے تے بڑے کالے پانی جیل جا کے کھڑے ہو گئے انہوں نے کیا کہہ دیو کہ فضل حق کوئی ہو رہے علامہ فضل حق کی ہڈیاں بھی گل چکی ہیں سن وہ زہر تے نالو خطرناک روٹی دیندے سن اور پانی دیندے سن تے علامہ فضل حق نو آخری باری وہ فتوہ لے آیا گیا جس جو تے لکھیا سی کہ انگریز دے خلاف جہاد فرض ہو گیا علامہ فضل حق خیر آبادی نو کیا گیا ایسے ہوتے اے جڑے سین ہوئے نا تسی کہہ دیو کوئی ہور فضل حق کے تے خون فاروقی نے جوش ماریا ہڈیاں بھی گل چکی ہیں سن اٹھ کے بیٹھ گئے آپ نے فرمایا ایک فضل حق اگر لکھاں بھی ہون تو کوئی بدوا کہ انگریز دے خلاف اعلان جہاد میں کیتا اور جہاد فرض ہے تو تا ایک رات تقریر کرتا اگلی رات جائے کہنا میں امریکہ دے خلاف نہیں تے کی بڑے والا آیا ہے جی قوم نو کدھر پیچھے لایا ہے کہ جناب سازش ہو گئی میں کہا خط تا ساڑھے بڑے نو بھی لکھے گیا سن جدو میرے آقا و مولا تبوک تو واپس آئے
جڑے صحابہ پیچھے رہ گئے حضرت کعب بن مالک انہاں وچوں ایکن او حضور دی بارگاہ وچ حاضر ہوئے کیتی یا رسول اللہ عرض کیتی یا رسول اللہ میں بڑی گل بات کر لینا میں بڑیاں جناب عربی ادب دا بڑا آدمی ہاں میں جس کو گل بات سناواں میری گل مان لیندا لیکن تہاڈی بارگاہ وچ دو نمبری نہیں تہاڈی بارگاہ وچ دو نمبری نہیں حضور نے پوچھا کعب کیوں نہیں آئے عرض کی تھی یا رسول اللہ کوتاہی ہو گئی یا رسول اللہ کوتاہی ہو گئی فرمایا اٹھ جاؤ تہاڈا فیصلہ اللہ کرے گا حضرت کعب بن مالک آ گئے یہ بڑی لمبا واقعہ پھر وہ مسجد بھی جاندے پھر انہوں نے گھر حضور دا پیغام آیا کہ بیویاں نو میکے بھیج دو تے پھر انہوں نے جو جواب بڑا لمبا واقعہ ایتھے کون خطیب دی تسی خطیب ہو سارا واقعہ انہوں نے سنانا میں وچوں خط دی گل کر لواں جڑا خط دا رولا پیا ہویا حضرت کعب بن مالک نو خط آ گیا خط اس وقت دی سپر پاور کیسر روم نے لکھیا اس وقت دے جو بائیڈن نے لکھیا خط اس وقت دے جو بائیڈن نے خط لکھیا خط دے اندر لکھیا کی سی حضرت کعب بن مالک نے جو خط کھولیا تے خط دے اندر لکھیا سی میں سنیا کہ تیرے آقا و مولا تیرے نال ناراضن تے تینوں آج کل علیحدہ کیتا ہویا تیرے نال کوئی گل نہیں کرتا آ جا ادھی بادشاہی تینوں دینا اپنے آقا و مولا دا دامن چھڑ کے آ جا روم آ جا ادھی بادشاہی تینوں دینا حصے دار بنانا بادشاہی دا آ جا تے حضرت کعب بن مالک نے جدو خط پڑھیا نا تے بند کر کے کسے تاک اندر نہیں رکھیا بلکہ خط پکڑ کے صحابہ اندر لہرایا نہیں کیا دیکھو تسی کہندے ہو مینوں کیسر روم دی طرفوں خط آ گیا مینوں جناب یہ ہو گیا مینوں خریدن دی کوشش ہو رہی میرے خلاف سازش ہو گئی مداخلت ہو گئی صحابہ دے کول نہیں گئے بلکہ اس خط نو چک کے الماری وچ بھی نہیں رکھیا اس خط نو چکیا تے تندور وچ سٹیا آپ نے فرمایا حضور دا دامن چھوڑن دا کدی دوبارہ ذہن وچ خیال بھی نہ آوے ایک خط لکھے جاندے رہن ایک خط یوسف بن تاشفین نو بھی لکھیا گیا سی تاریخ میں لکھیا ہویا کہ اس نے کیا سی الفاسو نے کہ آسمان دے فرشتے بھی اتر آون الفاسو نے لکھیا کہ یوسف بن تاشفین آسمان دے فرشتے بھی تیری مدد واسطے اتر آون تا تینوں میرے تو شکست تو نہیں بچا سکتے تے یوسف بن تاشفین نے جدو خط پڑھیا تے وہ اپنے مشیر نو کیا کہ اس دا جواب دیو اس نو تے انہوں نے بڑا لمبا چوڑا مراسلہ لکھیا کہ اسی مسلمان ہاں اسی جناب مجاہد ہاں اسی جناب غازی ہاں اسی جناب موت تو نہیں ڈر دے بڑا لمبا چوڑا خط لکھیا تے جدو حضرت یوسف بن تاشفین نو فائنل واسطے بھیجن واسطے دکھایا گیا تے آپ نے فرمایا ہوئے جھلیا دشمنوں نو لمبیاں گلاں نہیں ہوندیاں دشمنوں تو حرفی جواب ہو دین جدو آپ نے فرمایا جڑا اس نے خط لکھیا سی نا لیا میرے کول جدو مشیر نے پیش کیتا تے آپ نے اس دی پشت تے لکھ دیتا آپ نے فرمایا ہے تو اللہ دی مرضی نا کہ وہ فرشتے بھیجے نہ یا بھیجے میں جلد آ رہا ہوں لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 اور بھائی پوری دنیا بھی ساڑی مخالف ہوئے او کل عدم نہیں کر سکی او تحریک دا پہلا نقطہ نہیں مٹا سکی تو کہنا خاطرہ حکومت گر گئی گل مومنانہ فراست ہوئے تا نا بیچ مومن دا جذبہ ہوئے تا نا علامہ اقبال کہہ گیا قوت سلطان و امیر از لا الہ اور بھائی سلطان ہوئے اور امیر ہوئے اس دی قوت لا الہ الا اللہ نالے نچن ٹپڑنا نہیں ہے اور تو اے ڈرامہ نچایا ہویا چلو تیرے نال گل بھی کر دے ہاں لیکن انہاں بدباشا نہ بھی کر دے ہاں جنہاں نو ذوق چڑھ گیا کہ اسی اس گستاخ رسول نہ مل کے کام کرن واسطے تیار ہاں میں کہا تسی اجے سانو جان دے نہیں ہاں جان دے نہیں تسی بوٹ پالشی ہو تے بہترین کرو سانو اس نہ غرض نہیں لیکن ناموس رسالت تے کوئی گل کی تھی تا لندن گیا سا اپنے بھرا کوڑو کچھ نوی ملک بدر بھی کیتا در بدر بھی کیتا صرف ختم نبوت نال پنگا لیا اور ایک عاشق نال پنگا لیا ایک عاشق نال اس نے تختہ دار تے لٹکایا تے ملک اچ رہن جوگا بھی نہیں چھڑیا سائیاں نے حکومت تا دور دی گل اور بابا جی کہنے سا نہیں ندیاں نسلہ نے بھی بدبودار ہونا جے تیرے ہاتھ تیرے ہاتھ میں وقت دے وزیر اعظم نہ گل کر رہا کہ تیرے ہاتھ کوئی اڑدا بٹیرا لگ گیا نا تو کھا پی جڑا پہلے تہاڈا کام ہے کمشنہ بناؤ سرے محل بناؤ جڑے تہاڈے کام ان قوم نو لٹو لیکن حضور دی ناموس وال نہ دیکھ ادھر پنگے لین دی کوشش نہ کر
साढ़े कोल खबरां हैं कि कौन बैग भर के केड़े होटलों च बैठे ये सानू सारा पता। और ये ना कि तू ऐसी बेखबर हाँ, सानू सारी खबर है। ये ना होवे कि तेनू इस कुर्सी तो पकड़ के थले लाना पवे कि सानू ये कबूल नहीं, सानू ये कबूल नहीं जड़ा कवे गुस्ताखे रसूल ना मैं काम करने वास्ते तैयार हाँ। सानू वो कबूल है जड़ा आखे मैं गुस्ताखे रसूल दा सीना चीरन वास्ते तैयार हाँ। पूरा रमजान दा महीना, पूरा रमजान दा महीना और उस तो बाद भी काफी सारे दिन आज उत्ते 10 दिन हो गए। असी खुली छुट्टी दी रखी सारे नू भाई ये ना कहना कि सानू कैंपेन नहीं करन देती गई। और इंशाअल्लाह असी निकल रहे हैं और उससे अंदाज दे नाल निकल रहे हैं जिस अंदाज दे नाल इकबाल ने कहा सी कि निकल कर सहरा से जिसने रूमा की सल्तनत को उलट दिया था। ते जाती उम्र की सल्तनत उलटने के साढ़े वास्ते मसला ही कोई नहीं, वल्ला कोई मसला नहीं, कोई मसला नहीं। लेकिन ऐसी यही कहेंगे कि असी इस मुल्क साडा बड़ी दर्द हो रही कि साडे खिलाफ क्यों गल्लां हो रही हैं। मैं कहा है जिन्होंने इस्तेमाल किया सी वो आज थोड़े गले लग गए और वलाउला दफुल्लाह अन्नास बादुम अल्लाह दी कुदरतान ओ बाज नु बाज दे जरिए तुसी कहंदे सी कि इन्हां दे अकाउंट फ्रीज कर दियो। आज उन्हां अकाउंटां दे उत्ते तुहाडे गिरबान पकड़े जा रहे हैं। साडे उत्ते तुसी गोलियां बरसाइयां, शल बरसाए। पाकिस्तान दा कोई ऐसी दफा नहीं जड़ी जुर्म दी तुसी साडे उत्ते नहीं लाई। साडे उन्हां कारकुनान दे जड़े लब्बैक या रसूलुल्लाह दे नारे लांदे सन उन्हां दे उत्ते तुसी 780 दे पर्चे कटे, कत्ल दे पर्चे कटे, इकदामे कत्ल दे पर्चे कटे, डकैती दे, चोरी दे, जो तुसी बदयांती कर सकते सो कीती। लेकिन किसी एक ने भी नहीं किया कि ओए अमेरिका इधर आई साड़ी मदद करी, ओए इंडिया इधर आई साड़ी मदद करी। तुसी कहते रहे इनको भारत से मदद आ रही है। मैंने कहा हम जब भी मैदान में खड़े होंगे हमें सिर्फ एक जानिब से मदद आती है, वो तैबा की जानिब है, उसके अलावा हमारा कोई जानिब नहीं। अब तो तुम्हें तहकीक करनी होगी कि यहूदियों से मदद किन को आ रही है, मिर्जाइयों से मदद किन को आ रही है, ईसाइयों से मदद किन को आ रही है, बुद्ध मतों से मदद किन को आ रही है, इस्लाम दुश्मनों से मदद किन को आ रही है, वतन दुश्मनों से मदद किन को आ रही है, रियासत दुश्मनों से मदद किन को आ रही है, फौज दुश्मनों से मदद किन को आ रही है। अब ये तहकीकात तुम करो। हम तुम्हें कहते थे कि हम वो हैं कि मर जाएंगे, जालिम की हिमायत ना करेंगे। हमने ये कसम खाई थी, हमने किसी जालिम के हाथ में हाथ नहीं दिया, किसी जालिम की बात के अंदर हमने अपनी बात नहीं की, किसी जालिम के साथ आंख नहीं मिलाई। लेकिन अब इक़्तिदार जाने की देर हुई, मुल्क खिलाफ बातें भी उगलने लगे। जिन्हें तुमने हाथों से तराशा था, एक एक को वो रखा हुआ था, वो डब्बू जेलम वाला, वो जेलम वाला डब्बू रखा हुआ था कि ये मजहबी जमातों को ना जरा अच्छे से टैकल करता है। मैंने कहा आपको एस्टेब्लिशमेंट को भी बड़े अच्छे तरीके से टैकल कर रहा है। हाँ, तिलकल अय्यामुन दाविलुहा बैनन नास। बाबा जी क्या कर गए हैं कि डरो खुदा से, होश करो, कुछ मकरो रिया से काम न लो। रही बात तो हम वो हैं जिन्होंने किसी को नहीं पुकारा, ना किसी का नाम लिया। हमने हर तीर, हर जुल्म, हर सितम अपने सीने पर बर्दाश्त किया। तहरीक लब्बैक के ऊपर से लेकर नीचे आखिरी कारकुन तक किसी ने जाकर बयान नहीं दिया, किसी ने जाकर वतन को गाली नहीं दी, किसी ने जाकर वतन की हसासियत को गाली नहीं दी। लेकिन आज मीर जाफर और मीर सादक का लकब देने वालों से पूछो तो सही, हुआ क्या है? इक़्तिदार तो आने जाने वाली चीजें हैं, अभी तो जेल मुयस्सर नहीं हुई, अभी तो पर्चे नहीं कटे, अभी तो जनाब फोर्स शेड्यूल नहीं लगे, अभी तो कल अदम नहीं हुए, अभी तो घरों में फोर्सेस नहीं घुसी, अभी तो बहुत सारे मार के बाकी हैं। अभी से इतना बेहौसले हो गए हो?
सबर करो, हौसले से काम लो। तुम्हें पता ही नहीं तुम्हारा पाला किन से पड़ा है। हमारे बड़ों ने तो फांसी घाट आबाद किए। हमारा शेर तो वो शेर है जिसके हाथ भी बंधे हुए थे और उसके सामने किसी मलून ने दोबारा गुस्ताखी की कोशिश की तो उसने कहा मैं कर तो कुछ नहीं सकता, उछल कर तेरे मुंह पर थूक तो सकता हूं। हमारा गजब, हमारी नफरत सिर्फ और सिर्फ हुजूर के दुश्मनों के लिए है, इस्लाम के दुश्मनों के लिए है, वतन के दुश्मनों के लिए है, रियासत के दुश्मनों के लिए है, रियासत के वफादारों के लिए नहीं। लेकिन अब रियासत के जिम्मेदारों को पहले अपनी रियासत की वफादारी जाहिर करनी पड़ेगी कि वो रियासत के वफादार है कैसे। क्या वो रियासत के वफादार इन पार्टियों को पाल कर हैं? क्या वो रियासत के वफादार इन अहलों को हुकूमतें देकर हैं? क्या वो रियासत के वफादार इनको पाल पोस कर और जनाब गुलामान रसूल पर जुल्म करवा कर वो रियासत के वफादार हैं? अब तो तुम्हारी वफादारी मशकूक है। हम तो पहले भी वफादार थे, ना हमारी वफा का तरीका अभी बदला, ना शियार अभी बदला, ना हमारी वफा बदली। अब तो जो मीर जाफर कह रहा है वो भी मुल्क के सबसे बड़े ओहदे का तुम पर बराजमान रहा है और जिसको कहा जा रहा है वो भी मुल्क का बड़ा एहसास ओहदा है। अब तो फैसला आशिकों ने करना है कि मीर जाफर है कौन। अब तो फैसला आ गया हमारे हाथ में कि मीर जाफर और मीर सादिक है कौन और सिराजुद्दौला कौन है, ये भी फैसला हमने करना है। हाँ, कहते हैं जी सियासी बात नहीं आती। मैंने कहा हमें सारी बातें आती हैं, लेकिन हमने मैदान तुम्हारे लिए छोड़ा हुआ था कि तुम फिर टोर लो, तुम देख लो कि कितने पानी में हो। और हम ये देखना चाहते थे कि क्या पिद्दी और क्या पिद्दी का शोरबा। पंजाबी जबान के अंदर भाई तब्दीली दी धारा जड़ियां कौम लई बैठी ना, जिस नूं कोई सवाद रह गया तो दोबारा सही, जे कोई सवाद रहिंदा ते दोबारा सही। तुहानू नहीं पता इसने मुल्क दे नाल की कीता। ये कहंदा जी अमरीका तो साजिश होई। मैं कहा साजिश बात होई, तेरे होंदिया कश्मीर विक्या, 10 किवें विक्या? तेरे होंदिया आसिया मलूना बाहर गई, 10 किने भेजी? तेरे होंदिया आशिकाने रसूल ते गोली चली, 10 किने चलाई? तेरे होंदिया सादात ते घरां दी चादर और चार दीवारी दा तकद्दुस पामाल होया, 10 किने कीता? तेरे होंदिया उलमा जेलन घसीटे गए, 10 किने घसीटे? देख ना घसीटन की कोई टेंशन है, कोई परेशानी नहीं, ना कड़ियां पा के कोई परेशानी हुई, बल्कि असी तो कहते रहे कि लबे बाम भी पुकारा, सरेदार भी सदा दी। लबे बाम भी पुकारा, सरेदार भी सदा दी। मैं कहां कहां पहुंचा तेरी दीद की लगन में। और कहते सन कि जनाब मौलवियां दा की काम है हुकूमत करना। मैं क्या इंपोर्टेड हुकूमत रौला पा रहे, इंपोर्टेड हुकूमत। इमरान खान दे नाल सारे इंपोर्टेड, वो खुद भी इंपोर्टेड, अगों दी औलाद भी इंपोर्टेड, उनके घर वाले भी इंपोर्टेड। ठीक है जी, ए सारे भी इंपोर्टेड। यानी कि वजारत उस्मा पाकिस्तान के अंदर हो रही और मुल्क पाकिस्तान है, इसके अंदर सीटा दे बैठे, लेकिन एक नाहल को जाके मशवरा किया जा रहा कि इलेक्शन कराइए कि ना कराइए। देखो इस मुल्क की इस तो बड़ी की मतलब बुरे दिन नसीबे बदनसीबी देख सकते हैं कि एक नायल शख्स गद्दार खत्म नबूवत, कातिल शहीद नामूसे रिसालत और जनाब खत्म नबूवत के अंदर तरमीम की थी और जो कुछ बन पाया वो तरमीम की थी। मुल्क दा गद्दार, वतन दा गद्दार, मोदी दा यार, जनरल दा यार, उसको जाके पूछा जा रहा मुल्क के अंदर इलेक्शन कराइए कि ना कराइए। फिर तुसी कहंदे हो साडी वफादारी मशकूक ना करो, सानू सियासत के अंदर ना घसीटो। ये पूछा तो जाएगा ना कि जिन्होंने तुसी सीट ते बिठाया वो किस तरह चले गए उस शख्स को पूछन कि ओ माई बाप है पाकिस्तान दा, ओ मामा लगा पाकिस्तान दा, उन्हें कश्मीर आजाद कराया, उन्हें कारगिल की जंग लड़ी, उन्हें नामूसे रिसालत 295 सीधे पैरों दिता, उन्हें की कीता?
انہیں کچھ بھی نہیں کیتا, اس نے اس ملک نو لٹ کے کھادا. اور اس شخص کو مشورہ کیتا جا رہا کہ الیکشن کرائیے نہ کرائیے, اور وہ تو بیٹھ کے حکومت چلائے گا. ویسے ڈب مرن دا مقام ہے سارے واسطے. اور پاکستانیاں نو بھی سوچنا چاہیے کہ اجے تواڈے دل وچ اس بچڑے دی محبت نکلی نہیں. اور کڑا دن آئے گا, 70 سال ہو گئے, ایک اڑتا کہندا جی روٹی کپڑا مکان, دوسرا اڑتا کہندا جی میں جناب ترقی لے آواں گا, تیسرا اڑتا کہندا جی میں تبدیلی لے آواں گا. سارے نو آزما نہیں بیٹھے کی کس چیز دا تانوں انتظار ہے؟ کوئی آسمان تو چیز اترے گی, تہاڈا وطن سوارے گی, تہاڈی عزت دا خیال رکھے گی, تہاڈے آقا و مولا دے حرمت دے اوتے پہرا دے گی. کون کیڑی حکومت آئے گی؟ او ایک کوئی ہے کہندے امریکہ نو جواب, میں گارنٹی نال کہنا اس ملک دے بیٹھے, اس ملک دے عہدے اوتے بیٹھے کسے شخص دی ضرورت نہیں کہ امریکہ دی اکھاں وچ اکھ پا کے گل کر سکے, اور رشیا دی اکھاں وچ اکھ پا کے گل کر سکے, اور چائنا دی اکھاں وچ اکھ پا کے گل کر سکے, کیونکہ تسی سارے سود خور ہو. تسی پورے ملک دی معیشت سود اتے چلا رہے ہو. تے جس نے رب رسول نال جنگ لائی ہوے وہ سوچ سکتا کہ وہ کدی فتح پا سکتا؟ وہ سوچ سکتا اس دی معیشت ٹھیک ہو سکتی؟ وہ سوچ سکتا اس ملک دے اندر امن قائم ہو سکتا؟ جس دی رب رسول نال جنگ ہوئے وہ کیویں کہہ سکتا کہ اس ملک دے اندر ٹھیک ہو سکتا؟ اس ملک دے اندر اگر آج بھی معاشی حالات ٹھیک ہو سکتے ہیں تو اسے فارمولے نہ ہو سکتے ہیں جڑا امیر المجاہدین دے کر گئے. کیوں بھائی؟ او بھائی جڑا تہاڈا قرضہ بندا او چکو تے سود ساڈے کول کوئی نہیں. جے تسی سود دا 1 روپیہ بھی کھاندے ہو, وفاقی شرعی عدالت نے فیصلہ دیتا کہ 5 سال دے اندر سود ختم کرو. اوے اللہ دے بندے ہو, جے ملکی سازش ہو جاوے رات کو عدالت لگ سکدیاں تے سود 10 دن دے اندر, 5 دن دے اندر, بلکہ 5 منٹ دے اندر کیوں نہیں ختم ہو سکتا؟ 1 لمحے دے اندر کیوں نہیں ختم ہو سکتا؟ اس واسطے کہ تہاڈی نیت کوئی نہیں. تسی سارے سود دے اوتے پلے ہوئے ہو, اور جس دی رگاں وچ حرام دوڑدا ہوئے وہ تے کدی باطل لگے کھلو ہی نہیں سکدا. یہ تک پکی لکھی پڑی گل ہے کہ جس دی رگاں وچ حرام دوڑدا ہوئے وہ سود دی شکل ہوئے, اور رشوت دی شکل ہوئے, وہ جناب بدعنوانی دی شکل ہوئے, کسے شکل وچ جس دی رگاں وچ حرام دوڑدا, جڑا حرام کھاندا, حرام سوندا, حرام لیٹدا, حرام سفر کردا, حرام بیٹھدا, حرام اٹھدا, وہ کدی باطل دا مقابلہ نہیں کر سکتا. باطل دا مقابلہ وہی کر سکتا محمد عربی دا فقیر, جس نو نہ کھان دی پرواہ ہے, نہ پہنن دی پرواہ ہے, نہ جناب کسے ظالم دی پرواہ ہے, بلکہ وہ ہر مقام تے کھڑے ہو کے آخدا کہ ستمگر ادھر آ, ہنر آزمائے. رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک لبیک. من سب نبی جن. بھائی اس طرح نہیں, نعرہ لانا ٹھیک لانا. گرمی لگی تو بابا جی 5 سال اس پہلے تے آئے سن, فرماتے سن جنہوں گرمی لگتی ہو غازی صاحب دے عرصے نہ آیا کرے. باہیں گرمی ہوئے باہیں سردی ہوئے, یہ نغمہ فصل گل و لالا کا نہیں پابند, بہار ہو کے خزاں لا الہ الا اللہ. تے من سب نبی جن, من سب نبی جن. اس سے بیانیے دی پاسداری واسطے حضرت غازی عامر عبد الرحمن چیمہ صاحب جرمنی گیا سن. اس سے بیانیے دی پاسداری واسطے, اس سے بیانی دی پاسداری واسطے امیر المجاہدین اپنی ویل چیئر تے پورے پاکستان دی گلی کوچا کوچا لبیک یا رسول اللہ دے سپرے نال سپرے کیتا. اس سے بیانیے واسطے تا امت زندہ, اور اے بیانیے تے چیک کر دی, پورا کفر چیک کردا کہ ہجے ہے دم خم کے نہیں, ہجے ہے کہ نہیں ہے. اور تسی ایتھے چیک کر دیو ساڈے جواناں اسلام دے نوجواناں اے دم خم ہے کہ وہ تواڈے گھر آ کے تانوں جواب دے دین. انہاں نوں تکلیف ہے یہ کہ وہ خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش افرنگ. اے جرمنی جا کے ساڑی ترقی کیوں نہیں دیکھتے, اے جرمنی جا کے ساڑی فحاشی کیوں نہیں دیکھتے, اے جرمنی جا کے اپنے حبیب دی زلفوں نہ بھولے,
اے جرمنی جا کے بھی بددعا دے مکھڑے نو نہ بھولے انہاں نو تکلیف ہے ہی ساڈے کولے اور کی ہے ورنہ سعد رضوی نے کیڑا بم بنیا ہویا فیضی صاحب نے کیڑا بم بنیا ہویا غازی صاحب نے کیڑا بم بنیا محمد علی نے کیڑا بم بنیا انہاں نو پتہ کہ جناب سب کچھ ختم کر دیو اے امت پھر بھی کھڑی ہو سکتی او امت کس نام سے کھڑی ہو سکتی ہے ساڈے آقا و مولا دا نام کتنا کیا گزرا مسلمان ہوئے کتنا بدعمل ہوئے لیکن وہ اپنے حبیب دی عزت دے ہوتے کوئی سودا نہیں کر سکتا نہ اپنے آقا و مولا دی عزت دے ہوتے کوئی ایک حرف برداشت کر سکتا اور اے مسلمان ہونے دی نشانی اے اصل مسلمان ہونے دی نشانی ورنہ اے شہر بھی بہت عظیم آدمی دے اور عظیم ساڑھے بڑے بہت بڑے سن او اے تو سانو چپنا ٹکڑ گئی نہ جنہاں نو گل کرنی آندی نہ جنہاں نو بات کرنی آندی اور دیکھو کفر بھی سارا شکلہ دیکھ کے کہنا ہونا بھائی اے او پاکستان دے نمائندے جس پاکستان نو 47 دے مسلمانہ نے لکھاں قربانیاں دے کے اسلام دے نام واسطے لے سی انہاں دی شکلہ دیکھ کے کہنا ہونا بھائی اے اس اسلامی ریاست دے نمائندے اے اس اسلامی نظام دی گل کرنے والے لوگوں دے اولادان اے اولاداں نہیں ہیں اے ایجنٹن او بھاویں عمران خان دی شکل چون او بھاویں زرداری دی شکل چون او بھاویں ڈکٹیٹر دی شکل چون او بھاویں مشرف دی شکل چون او بھاویں جناب نواز شریف دی شکل چون او حمزہ دی شکل چون او جناب شہباز شریف دی شکل چون او کسے دی شکل چون اے سارے امپورٹنٹ ہیں اے سارے امپورٹنٹ ہیں اس ملک نو اس دا حقیقی وارث ملے کیوں نہیں اس واسطے کہ بابا جی فرماندے سن نگی چادر تاڑ کے سو گئے مالک چور پچھاڑ کے سو گئے یعنی سب نو پتا کہ اس نے ملک دے نال کی اشر کیتا پھر بھی نہیں جی عمران خان آزادی دا بیانیہ لڑیا اور میں کہا کس کو آزادی دستا صحیح کس کو آزادی امریکہ کو آزادی امریکہ نو کشمیر تا لکھ کے دے آیا کاغذ گل کسے نے کی تھی چو کسے نے کی تھی میں پہلے کیا سی کہ ایک جٹ ذمہ دار ہوندا او بننا نہیں کپڑ دیندا ایک جٹ ہوئے سادہ ایتھے دیہاتی بیٹھیا اس نو پوچھو تیرا مقابل کھڑا ہوئے تیرا جناب نال بننا ہوئے تیری رشتہ داری بھی ہوئے او تیرے بننے صرف لیک مارے ہڑ دی صرف لیک مارے تو انہوں بڑھن دینا تے پورا کشمیر دے کے بیٹھے ہوئے اس دا مطلب ہے کہ جٹ جتنی بھی غیرت موجود نہیں ہے نا اور کہندے ہو کی کہندے ہو اسے کی کہندے ہو وٹ ساڑی زبان چوڑ آدھے نے بھائی ایک وٹ نہیں ادھر کرن دیں اسی جٹ کرن دینا وٹ ایک ادھر کرن دینا نہیں کرن دینا انہاں پورا کشمیر دیتا پھر نال ہمشیر بھی دیتی آفیہ صدیقی پھر اس تو بعد ایک گل کرتے ہیں کہ جناب اسی آزادی اوہ آزادی تو اڑے واسطی گل نہیں آزادی ہوئی آزادی دی گل بھی ہوئی کر سکتے ہیں اور آزاد بھی ہوئی ہیں جنہاں دے بڑھیا نے 1857 وچ انگریزوں دے خلاف کھڑے ہو کر اپنے جسمہ دے ہوتے گرم استریاں ملوا کے اور انہوں نے مرچہ اور لون بلوا کے پھر بھی سامنے کھڑے ہو کر کیا کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا وہ آزادی دی جنگ لڑ سکتے جنہاں نے وہ آزادی دی جنگ نہیں لڑ سکتے جنہاں دے بڑھیا نے انگریز دے گھوڑے نو خرخرے کیتے ہوئے وہ آزادی دی جنگ نہیں لڑ سکتے اینا سارے دے شجرہ نصب اٹھا کے بیکو میں گل نہیں کرتا پاکستان دا سابقہ وزیر خارجہ اے جڑا ہونے اتریا اس دے وڈیا نے 1857 دے سارے مجاہدین آزادی دی لسٹ فراہم کیتی انگریز نو اے تاریخ گواوے اے سارے غلام ابن غلامن اے سارے غدار ابن غدارن اس ملک نو درست ہتھاں کدی جان نہیں دیتا گیا اے گل تا پھر جدوں اسی محافظہ نہ بیٹھاں گے نا اودوں کرن گیا کہ اس ملک نو لٹن والے کون ہیں اس ملک نو دو لخت کرن والے کون ہیں ادھر تم اور ادھر ہم کا نعرہ لگانے والے کون ہیں یہ تو ان سے پوچھا جائے گا نا جس کی قبر پر 3 بار آپ نے سندھ کی حکومت اس کو جناب پلیٹ میں رکھ کر پیش کر دیا ہے اور سندھ کے بچے دودھ کے قطرے کے لیے تھر کے بچے مر جاتے ہیں ہم ان کو محافظ کیسے مان لیں جو عدالت عظمیٰ کا امیدوار بنا دے اس ملک میں ہم اس کو کیسے مان لیں آئین کے محافظ اور اس وطن کے محافظ اس وطن کا محافظ بھی وہ ہے جو لبیک یا رسول اللہ کا نعرہ لگاتا ہے لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ اور اس کے آئین کا محافظ بھی وہ ہے جو لبیک یا رسول اللہ کا نعرہ لگاتا ہے میں آپ کو سچی بات کرنے لگا ہوں ایک ہی جس میں یہ آئین لپیٹنے لگے تھے اگر آپ کے قائدین بر وقت فیصلہ نہ لیتے ان سے کیا بعید ہے
جو مسلمانوں پہ گولیاں چلائے روزے کی حالت میں، آپ ان سے یہ توقع رکھتے ہیں کہ وہ آئین کی حفاظت کریں گے؟ ان کو تو پتہ ہے آئین میں قادیانیوں کو اقلیت قرار دیا ہوا ہے، آئین کی وجہ سے قادیانی اس ملک میں کافر ہے، ورنہ یہ بات نہ کرنے دے۔ ان کو پتہ ہے 295 آئین کا حصہ ہے، ان کو آئین کھٹکتا ہے۔ ہمارے بابا جی پہلے کہہ کے گئے ہیں آئین کی طرف کوئی میلی آنکھ اس وقت کرے گا جب ہماری گردنوں سے گزر کے جائے گا۔ اللہ تعالیٰ اس کے بعد انشاءاللہ جمعہ کی باقاعدہ نماز ہوگی، آپ سب نے جمعہ کی نماز پڑھنی ہے۔ اور ایک آخری بات، آج کے بعد تحریک لبیک کا کارکن ہو یا ذمہ دار ہو یا ورکر ہو یا سپورٹر ہو، اس کی میری طرف سے ایک ڈیوٹی ہے کہ آج کے بعد آپ نے ہر روز نئے 10 لوگوں کو دعوت دینی ہے۔ اس کے لیے گھر کا دروازہ کھٹکانا پڑے گھر میں جانا ہے، گلیوں میں جانا پڑے گلیوں میں جانا ہے، بازاروں میں جانا پڑے بازاروں میں جانا ہے۔ یہ نہیں سوچنا کہ فلاں کیا کہے گا، یہ نہیں سوچنا فلاں کیا کہے گا۔ وہ اپنے جھوٹے بیانیے کے لیے ملک میں پھرے، گلی گلی پھرے۔ کیا آپ حضور کا نعرہ لے کر، حضور کا نام لے کر گلی گلی نہیں جا سکتے؟ ہاتھ کھڑا کرو سارے۔ انشاءاللہ حضور کے دین کا پیغام گلی گلی لے کر جائیں گے اور ہر روز نئے 10 بندوں کو دعوت دیں گے۔ کیا حضور کے دین کی طرف، اس دین کی طرف جو بڑی عزتوں والا ہے، اس دین کی طرف جو عمر کو ساتھ لگائے تو عمر خطاب بنا دیتا ہے، اور جو جناب بلال کو لگائے تو بلال حبشی بنا کر کعبے کی چھت پر چڑھا دیتا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ تمام حضرات صفحے